دی قسمیں تے میں ایک آیت سنائی ہے تانوں سارے دا سارا قرآن ہی میرے پیغمبر دا شان ہے ایویں لوگاں ویراں پر پائیاں نو بھلیکھے پے وہابی نبی پاک نو ال بڑے برا جنہ جان دے نے نا ویر سونیا میرے اندر کتوں ہمت ہے میں اپنے نبی دے بارے ایسی سوچ رکھا او جس سونے دی ایک ادا نو اللہ دا قرآن بیان کرے میں او دی عظمت کیویں گھٹا سکنا میں ان اپنے پیغمبر نو منے ہیں جویں اللہ دے قرآن نے دسیا سنیا جے نبی پاک دا شان فرمایا بسم اللہ الرحمن الرحیم والضحى واللیل اذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم نجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كما أرسلنا فيكم رسولا منكم يتلو عليكم آياتنا ويزكيكم ويعلمكم الكتاب والحكمة ويعلمكم ما لم تكونوا تعلمون جو اصول قرآن نے دسیا نہیں اصول کوئی ایسی اصول ورگا چن جنہ بھی بھاویں غشین غویں نہیں جے آقا دے قدماں دی دھول ورگا اور لکھاں پت جائے ماواں جہان اندر کسے پت نہیں جایا بطول ورگا ایک لکھ تے کئی ہزار وچوں نہیں رسول کوئی ساڑھے رسول ورگا ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی زی وقار سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہنوں
اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے اللہ رب العالمین ساڈا ساریاں دا مل بیٹھنا خطبہ جمعہ سننا سنانا مالک کائنات اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڈے ساریاں واسطے ہدایت اور نجات دا سبب بنائے جو میں بیان کراں اللہ رب العالمین شرح صدر فرمائے کتاب و سنت دے مطابق منو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بڑی مشہور حدیث ہے ماں جی عائشہ صدیقہ تجیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ دے کھڑو کسے سوال کرن والے سوال کیتا اما جی ماں عائشہ نو کہن لگے اما جی نبی پاک علیہ السلام دے اخلاق دے بارے آپ دے کردار دے بارے آپ دی سیرت دے بارے کچھ بیان کرو ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ فرما لگیاں کیا تو قرآن نہیں پڑھدا جی ماں جی قرآن پڑھنا فرمایا کانا خلقہ القرآن سارے دا سارا قرآن نبی پاک علیہ السلام دا اخلاق ہے آپ دی سیرت ہے آپ دا کردار ہے اس دنیا کائنات دے اندر بڑیاں بڑیاں کتاباں موجود نے اور پھر کتاباں دے اندروں آسمانی کتاباں تورات زبور انجیل اور دیگر صحائف تقریباً 100 دے قریب صحائف اور آسمانی کتب نے ساریاں کتاباں وچوں سب تو افضل اور اعلیٰ کتاب قرآن پاک ہے اور ایک ایسی کتاب ہے جدے بارے اللہ رب العالمین نے اعلان فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون اس قرآن پاک نو نازل بھی ایسا کیتا ہے تیری حفاظت دی ذمہ داری بھی ایسا آپ لئی یعنی قرآن پاک دا ایک ایک حرف ایک ایک لفظ ایک ایک آیت ایک ایک رکوع ایک ایک سورت ایک ایک پارا محفوظ ہے اور یہ ایسی کتاب ہے جدے بارے اللہ فرماندے نے لا ریب فی یہ دے اندر کسی قسم دا کوئی شک نہیں اللہ تعالیٰ نے اس قرآن پاک دے اندر اپنے محبوب دی سیرت نو بیان کیتا ہے اپنے نبی دی عظمت نو بیان کیتا ہے اپنے نبی دے کردار نو بیان کیتا ہے قرآن پاک دے 30 پارے نے نبی پاک علیہ السلام دی شان بیان کر دے نظر آندے میں انشاءاللہ آج دے خطبہ جمعہ دے اندر سونے نبی دی شان 30 پاریاں دے اندر تو صحباب دے سامنے بیان کرانگا کم از کم 30 ایتاں ہون گیاں انشاءاللہ تے کوشش کرانگا بہتیاں نہیں تے 15 حدیثاں بھی انشاءاللہ تو انو سناواں دعا کرنا اللہ رب العالمین شرح صدر فرمائے کتاب و سنت دے مطابق میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے آئیے اللہ دا قرآن سماعت فرمانا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَإِن كُنْتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ اللہ تعالیٰ نے پہلے پارے دے اندر میرے پیغمبر علیہ السلام دی عظمت نو بیان فرمایا اللہ تعالیٰ نے قرآن پاک نازل کیتا فرمایا کائنات دے لوگوں اگر تسی شک کر دیو ان کنتم فی ریب مما
مما نزلنا علی عبدنا فرمایا اس چیز دے اندر جڑی اسی نازل کیتی اپنے بندے تے مما نزلنا علی عبدنا فرمایا اس چیز دے اندر تسی شک کر دیو جو نازل کیتی اسی اپنے بندے تے فرمایا انج کرو پھر میرے قرآن پاک جیسی ایک صورت ہی بنا کے وکھا دیو اور جنو بلانا ہے بلا لو اگر تسی سچے ہو اللہ دی قسمیں بظاہر تے ایک قرآن پاک دی آیت کائنات دے لوگاں نو چیلنج کر دی نظر آندی ہے لیکن حقیقت میں اس آیا مبارکہ دے اندر میرے پیغمبر دا شان ہے میرے پیغمبر دا مقام ہے جویں قرآن پاک دیاں ایتاں دے اندر شک کوئی نہیں ایویں میرے محمد پاک دی ذات دے اندر بھی شک کوئی نہیں اللہ فرماتے ہیں وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ پہلا پارہ تے میرے پیغمبر دا شان آئیے دوسرا پارہ اللہ دا قرآن تے میرے پیغمبر دا شان فرمایا کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا ویزکیکم ویعلمکم الکتاب والحکمہ ویعلمکم ما لم تکونوا تعلمون دوسرے پارے دے اندر بھی میرے پیغمبر دی شان بیان ہو رہی ہے ترجمہ سماعت فرمایا دے اللہ فرماتے نے جویں کہ اسی اپنا رسول بھیجیا تواڈے وال ساڈے رسول نے آ کے تانوں ساڈیاں ایتاں پڑھ کے سنائیاں اور تانوں کتاب حکمت دی تعلیم دتی تہاڈا تزکیہ کیتا وَيُعَلِّمُكُم مَّا لَمْ تَكُونُوا تَعْلَمُونَ انہاں باتاں دی تعلیم دتی جڑی تسی نہیں سو جان دے اللہ میں قربان جاواں یہ آیا مبارکہ بھی میرے پیغمبر دا شان بیان کر دی نظر آ رہی ہے ایتھے میں صحیح البخاری دی حدیث بھی تانوں سنانا چاہواں گا رحمت کائنات دے صحابی حضرت مالک بن خویرث رضی اللہ عنہ بیان کر دے نے میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ لگدا ہے جب تواڈے تے عیشیاں دا بہت عاشر ہو رہے ہیں درود پاک پڑھو گوڑے چھڑ کے بیٹھیا کرو مسجد دے ادب دے خلاف ہے اے گوڑے پکڑ کے بیٹھنا ٹیک لگا کے بیٹھنا محبت پیار نہ درود پاک پڑھیا کرو رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دی عظمتاں بیان کیتیاں اور جڑی آیا مبارکہ پڑھیے اس آیا مبارکہ دے اندر نبی پاک دی تعلیمات دا ذکر کیتا گیا ہے آئیے میں صحیح بخاری دی حدیث تانوں سنا لگا نبی پاک دے صحابی حضرت مالک بن خویرث رضی اللہ عنہ بیان کر دینے اسی چند نوجوان نبی پاک نے صلاۃ و سلام دی خدمت دے اندر حاضر ہویا 20 دے قریب نبی پاک نے صلاۃ و سلام دے کول دن راتاں گزاریاں نے اے رحمت کائنات نے صلاۃ و سلام دے کول رہ کے اسی قرآن دی ایتاں بھی یاد کر لیاں نے تے نبی پاک دی حدیثاں بھی یاد کر لیاں نے دن کتنے گزارے نے 20 دن گزارے نے کنے دن گزارے نے ایتاں بھی یاد کر لیاں تے حدیثاں بھی سانو 50 سال ہو گیا جمعہ پڑھنا ایک آیت بھی یاد کیتی ایک حدیث یاد نہیں کیتی پہلے دن تو قل هو اللہ احد پڑھ کے نماز پڑھ دے آ رہے ہیں 60 سال لنگا دیتے ایک صورت بھی اور نہیں ملا سکے ایک نبی پاک نے صلاۃ و سلام دے صحابی بیان کر دینے اچھی 20 دناں دے اندر نبی پاک کو قرآن پاک دیاں ایتاں بھی
بڑیاں یاد کر لیاں نے سونے دیاں حدیثاں بھی بڑیاں سکھ لیاں نے تے فرماندے نے اسی اپنے گھر والیاں تو اداس ہو گیا کیونکہ نوجوان سن زیادہ عمر نہیں سی عمر درا کچی سی جوانی دے اندر قدم رکھ دے پیسا فرماندے نے نبی پاک نے محسوس کر لیا کہ میرے صحابہ اپنے گھر والیاں تو اداس ہو گئے نے آپ نے سانو بلا لیا کہ حضرت مالک بن خویرث رضی اللہ تعالی فرماندے نے اللہ دی قسم نبی پاک نال ود کے محبت کرن والا سی استاد کوئی نہیں ویکھیا نبی پاک تو ود کے پیار کرن والا سی استاد کوئی نہیں ویکھیا نبی پاک تو ود کے نرم دل استاد کوئی نہیں ویکھیا آپ فرماندے نے مالک لگدا ہے تسی گھر والیاں تو اداس ہو گئے ہو جی سونیا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے انج کرو نا ارجعوا الی اخلیکم ومروکم صلوا کما رایتمونی اصلی او میرے سونے صحابہ چلے جو اپنے گھر والیاں وال چلے جو تے جا کے انہاں نو حکم دیو نماز انج پڑھنی ہے جویں مینوں پڑھدیاں ویکھیا اے اے میرے پیغمبر دی تعلیمات نے رحمت کائنات نے اپنے صحابہ نو تعلیم دتی ہے تے نالے حکم دیتا ہے نماز انج پڑھنی ہے جویں مینوں پڑھدیاں ویکھیا اے تے جدوں نماز دا ٹائم ہو جائے تواڈے اندر ایک بندہ اذان کے جیڑا صاحب علم ہے اونوں چاہیے لوگاں دی امامت کرائے اور اللہ دی قسم نبی پاک دے صحابہ نے میرے پیغمبر دی تعلیم نو ایسا سینے لگائے تے ایسا پھیلائے کائنات دے لوگوں مدینے و تعلیمات چل دی مسجد عائشہ دے اندر بلکہ پوری دنیا دے اندر پہنچ گئی ہے اے میرے پیغمبر دی تعلیم نبی پاک دا مقام تیسرا مقام اللہ دے قرآن دا تیسرا پارا تے میرے پیغمبر دا شان اللہ فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم فرمایا محبوب جی کہہ دیجئے اگر تسی چاہتے ہو کائنات دا رب تواڈے نال پیار کرے فاتبعونی میرے پیغمبر دی پیروی کرنی پینی ہے نبی پاک دے پیچھے چلنا پینا ہے یعنی مسلمان واسطے ضروری ہے زندگی گزارنی ہے تے نبی پاک دے اتباع دے اندر گزارنی ہے آپ دی پیروی دے اندر گزارنی ہے او دی وجہ کیا کہ اللہ مدنی نو حاکم بنا چھوڑے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے نالے نبیاں دا خاتم بنا چھوڑے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے کھول رب دا قرآن تادا کو جے ایمان من مدنی دی گل جتو گئے مسلمان کھول رب دا قرآن تادا ہو جے ایمان من مدنی نو جج جتو گئے مسلمان ایوے قرآن نو سر سے چڑھا چھوڑیے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے اور پڑھ مدنی دا دیوانہ جنو جانے زمانہ زہرا دے بابا جڑے حسنین دے نانا اور پڑھ مدنی دا دیوانہ جنو جانے زمانہ زہرا دے بابا جڑے حسنین دے نانا کرو غیرانو پلا پھڑا چھوڑیے اللہ مدنی نو حاکم بڑا چھوڑے
اللہ میں قربان جاوا اللہ فرماتے نے اتباع کر دی میرے پیغمبر دی یہ آیا مبارکہ بھی میرے پیغمبر دا مقام بیان کر دی نظر آ رہی ہے اللہ سونے فیصلہ بادی سوال کر دینے اشی تیرے نبی دے تابع دار بن جاواں گے ملے گا کی فرمایا یحببکم اللہ یحببکم اللہ فرمایا میں تانوں اپنا پیارا بنا لواں گا کلا پیارا ہی نہیں بناواں گا بلکہ تانوں معاف کر کے جنت داخلے عطا کر چھڈاں گا آج ایک رات چوتھا مقام چوتھا پارا تے میرے پیغمبر دا شان اللہ فرماتے نے فرمایا لقد من اللہ علی المؤمنین لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ فرمایا دقیق اسی مومنات شان کیتا اپنا رسول مبعوث فرما کے ساڈے رسول پاک آئے نے تیناں دے وچوں آئے نے ساڈیاں تاں پڑھ کے سنان واسطے آئے نے انہاں دا تزکیہ کرن واسطے آئے نے تے کتاب حکمت دی تعلیم دین واسطے آئے نے میرے پیغمبر دے آن تو پہلا جغالتاں سن میرے پیغمبر دے آن تو پہلا زلالتاں سن میرے پیغمبر دے آن تو پہلا گمراہیاں سن پنجواں پارا میرے پیغمبر دا شان اللہ دا قرآن اللہ فرماتے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين فرمایا جڑا اللہ دے رسول دی اطاعت کرے گا اللہ فرماندے نے اسی انہاں لوکاں دا ساتھ عطا کران گے جنہاں تے ساڈا انعام ہویا نبیاں دا ساتھ عطا کر دیاں گے صدیقین دا ساتھ عطا کر دیاں گے شہداء دا ساتھ عطا کر دیاں گے صالحین دا ساتھ عطا کر دیاں گے وحسن اولئک رفیقا وحسن اولئک رفیقا فرمایا اے دے نالوں سونا ساتھ کیڑا ہو سکدے ایتھے نالوں سونی رفاقت کیڑی ہو سکدی ہے ایتھے میں بخاری دی حدیث بھی سنا جاواں میرے پیغمبر دے صحابی حضرت انس رضی اللہ عنہ بیان کر دینے آپ تشریف فرمانے تے دیہاتی بندہ چلدا آیا آ کے کہندا سونے امت السا قیامت کی دعا آئے گی آپ فرماندے نے قیامت دا سوال کرن والے کی تیاریاں کیتیاں نے قیامت واسطے کہندا سونیا اور تے پلے کوئی نہیں فردی نمازاں نے فردی روتے نے سونیا بس اللہ نال پیار کرنا وا اللہ دے رسول نال پیار کرنا وا میرے پیغمبر فرماتے نے فَإِنَّكَ مَا مَنْ أَحْبَبْتَ سونیا دنیا تے جدے نال پیار ہوئے گا اللہ جنت وچ اودہ ساتھ عطا کر چھڈے گا آج اندازہ لگائیے ساڈیاں محبتاں کنہ نال نے ساڈا پیار کنہ نال اگر نیک لوگاں نال پیار تے کل ساتھ بھی نیک لوگاں دا ہوئے گا تے شرابیاں نال یارانے نے زانیاں نال یارانے نے نچن والیاں نال یارانے نے پھر انجام بھی بریاں نال ہوئے گا اگر دل وچ پیار نبی پاک دا دل وچ پیار نبی پاک دے اہل بیت دا دل وچ پیار نبی پاک دے صحابہ دا دل وچ پیار ائمہ دین دا دل وچ پیار نیک لوگاں دا پھر اللہ کل قیامت والے دن ساتھ بھی نیک لوگاں دا عطا کر دے گا حضرت انس فرمایا کر دے سن جدو نبی پاک نے وہ جملہ ارشاد فرمایا فَإِنَّكَ مَا مَنْ أَحْبَبْتَ دنیا تے جدر پیار ہوئے گا جنت دندروں دے نال ہوئے گا تے حضرت انس مدینے دیاں گلیاں بداراں دندر کہندے پھردے ہوندے سن اور لوگوں ہو ساڈے اعمال تے ابو بکر عمر دے مطابق نہیں عمر
अबू बकर उमर दे बराबर नहीं, लेकिन साडियां मुहब्बतां नबी पाक नाल ने, साडियां मुहब्बतां अबू बकर पाक नाल ने, साडियां मुहब्बतां उमर पाक नाल ने। ते मैनू यकीन है अल्लाह कल क़यामत वाले दिन सानू सातवीं हज़रत अबू बकर उमर ते सोने मुहम्मद दा अता कर छड़ेगा सल्लल्लाहु अलैहि वसल्लम। सेवा पारा ते मेरे पैगंबर दा मुकाम फरमाया या अय्युहर रसूल बल्लिग मा उनजिला इलैका मिर रब्बिक। अल्लाह फरमाते ने सोनियो जो असी तुहाडे ते नाज़िल कीता है ओ लोगां तक पहुंचा देवो, ओ लोगां तक पहुंचा दियो। मेरे पैगंबर ने एक बात अल्लाह दी कसम अपने उम्मतियां तक पहुंचा दी। ये ते बड़ी सारी बहस हो सकती है। 7वां पारा ते मेरे पैगंबर ने सलातो व सलाम दा शान अल्लाह फरमाते ने वा इज़ा समिउ मा उनजिला इलर रसूली तरा अयुनहुम तफीज़ु मिनद्दमई मिम्मा अरफू मिनल हक यक़ूलूना रब्बना आमन्ना फक्तुबना मा शाहिदीन। रब्बना को सुभान अल्लाह। सदके जावा रब दा कुरान है, सोने दा शान है। सुन जो सुन के जाओ, तड़प जाओ, ईमान तादा कर जो, भुलेखे भी अज दूर हो जान अल्लाह दी रहमत दे नाल। अल्लाह ताला ने 7वें पारे दी पहली आयत दे अंदर मेरे पैगंबर दा शान बयान कीता। एक कोई आयत अल्लाह ने उदों नाज़िल कीती हज़रत जाफर तैयार जदों ईसाई बादशाह दे दरबार दे अंदर कुरान पढ़ रहे सन ते जदों ए कुरान पाक दे सामने पढ़िया गया अल्लाह फरमांदे ने असी जो अपने पैगंबर ते नाज़िल कीता है ना, जिदों इन्हां ईसाइयां सुनिया ते सारे कलमा पढ़ के मुसलमान हो गए। 8वां पारा मेरे पैगंबर दा शान रहमत कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। अल्लाह ताला ने नबी पाक ने सलातो व सलाम दे सीना पाक ते कुरान पाक नाज़िल फरमाया। ऐ ना 5-7 दिन तो गर्मी बड़ी पै रही है ते मैं क्या अल्लाह दा कुरान पढ़िए, सोने दी शान सुनाइए अल्लाह दे कुरान दी रोशनी दे अंदर ताकि सीने ठंडे होण। अल्लाह फरमाते ने फरमाया कुल इन्ना सलाती व नुसुकी व महयाया व ममाती लिल्लाहि रब्बिल आलमीन। फरमाया सुन आयत भी मेरे पैगंबर दा शान दस रही है। फरमाया सुनियो कह दीजिए बेशक मेरी नमाज, मेरी कुर्बानी, मेरा दुनिया ते रहना, मेरा दुनिया तो जाना किदे वास्ते अल्लाह वास्ते ते मेरा दुनिया ते रहना, दुनिया तो जाना, नमाज पढ़ना, कुर्बानी करना अल्लाह वास्ते। अल्लाह को अकबर। 9वां पारा ते मेरे पैगंबर दा शान सुनिया ते सीना ठंडा करया दे। फरमाया औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम अल्लज़ीना यत्तबिऊनर रसूलन नबिय्यल उम्मिय्यल अल्लज़ी यजिदूनहु मकतूबन इंदहुम फित्तौराति वल इंजील यअमुरुहुम बिल मारूफि व यनहाहुम अनिल मुनकर व युहिल्लु लहुमुत तय्यिबातु व युहर्रिमु अलैहिमुल खबाइथ व यज़उ अन्हुम इसरहुम वल अग़लाल अल्लती कानत अलैहिम फल्लज़ीना आमनू बिही व अज़्ज़रूहु व नसरूहु वत्तबऊन नूर अल्लज़ी उनज़िल मअहु उलाइका हुमुल मुफ़्लिहून। क़ुल या अय्युहन नास इन्नी रसूलुल्लाह इलैकुम जमीआ। अल्लाह
मैं कुर्बान जावा। अल्लाह दी कसम पूरी आयत दा तर्जमा करा बात लंबी हो जाएगी। आइए गरात मैं थोड़ा जा तर्जमा सुनावा। अल्लाह फरमाते ने कुल या अय्युहन्नास इन्नी रसूलुल्लाह इलैकुम जमीआ। नौवां पारा दे ते मेरे पैगंबर दा मुकाम बयान हो रही है। अल्लाह फरमाते ने सुनियो कायनात दे लोगां नू ऐलान कर दियो मैं तुहाडे सारियां वाल अल्लाह दा रसूल बन के आया वा। कोई रसूल आया किसी बस्ती दा रसूल बन के आया, कोई रसूल आया किसी कौम दा रसूल बन के आया, कोई रसूल आया किसी इलाके दा रसूल बन के आया, कोई रसूल आया किसी रियासत दा रसूल बन के आया। पर जदों मेरे तेरे नबी दियां वारियां आईयां आप फरमाते ने अल्लाह ताला ने मैनू हर गोरे दा नबी बनाए, हर काले दा नबी बनाया है। अल्लाह को अकबर। और कायनात के लोगों एक नबी आया उस तो बाद दूसरा आया। पहले दी शरीयत रिसालत दा सिलसिला रुक गया। एन सिलसिला चलदा चलदा मेरे पैगंबर तक पहुंचया ते जिदों मेरे पैगंबर आ गए और कयामत आएगी और नबी आ सकदा। सही मुस्लिम की रवायत मेरे पैगंबर सलाम ने फरमाया कुर्बे क़यामत हज़रत ईसा अलैहिस्सलाम दा दमिश्क दी एक मस्जिद दे मीनार ते नुज़ूल होएगा। फजर दी नमाज दा टाइम होएगा, लोग मस्जिद दे अंदर होंगे। हज़रत ईसा अलैहिस्सलाम नु सीढ़ी दे जरिए उतारिया जाएगा, मस्जिद दे अंदर दाखिल होंगे। हज़रत ईसा अलैहिस्सलाम इन्हां दे वालां दे नो पानी दे कतरे गिर रहे होंगे जिवें दादा गुसल कर के आए ने। अल्लाह को अकबर। इमाम महदी मुसल्ले ते खड़े होणगे ते कहणगे दरजी आओ तुसी अल्लाह दे रसूल हो साडी इमामत कराओ, साडे इमाम बन जाओ। इमाम महदी नु हज़रत ईसा कहणगे महदी नमाज तू पढ़ाएगा मैं तेरे पीछे पढ़ांगा। अज मैं इमाम नहीं बन के आया, अज मैं मोहम्मद दा गुलाम बन के आया वा। अल्लाह को अकबर। सारे नबियों के औक़ते बड़े हैं, मेरे आका का मनसब जुदा है। सारे नबियों के औक़ते बढ़े गए, मेरे आका का मनसब जुदा है। वो इमामे सबे अंबिया है, उनका रुतबा सबसे जुदा है। सारे नबियों के औक़ते बढ़े गए, मेरे आका का मनसब जुदा गए। मैं लफ्ज़ों में कैसे बताऊं उनके रुतबे की हद है तो क्या है। हमने अल्लाह के कुरान में पढ़ा है, सिर्फ अल्लाह ही उनसे बड़ा है। हमने अब अल्लाह के कुरान में पढ़ा है, सिर्फ अल्लाह ही उनसे बड़ा है। सारे नबियों के औक़ते बढ़े हैं, मेरे का मनसब जुदा गए। 10वां पारा ते मेरे पैगंबर दा शान फरमाया या अय्युहन नबिय्यु हस्बुकल्लाह हस्बुकल्लाह या अय्युहन नबिय्यु हस्बुकल्लाह व मन इत्तबाका मिनल मुमिनीन। अल्लाह फरमाते ने छोड़ो ऐ मेरे नबी जी तुहाडे वास्ते तुहाडा अल्लाह ही
तुहाडे वास्ते तुहाडा अल्लाह ही काफी है। हसबुक अल्लाह सुनियो कल्ला तुहाडा अल्लाह नहीं बाकी तुहाडे बल्कि तुहाडे मनण वालियां वास्ते भी तुहाडा अल्लाह ही काफी है। की माना सुनियो छोटे जैसों पैदा होने तो पहला ही तुहाडे वालिद गिरामी इस दुनिया तो चले गए। हसबुक अल्लाह 5-6 साल दी उम्र दे अंदर वालदा छड़ गईयां। हसबुक अल्लाह 8-9 साल दी उम्र दे अंदर दादा जुदाइयां दे गए। हसबुक अल्लाह चाचे ने जुदाइयां दित्तियां। हसबुक अल्लाह गमखार बीवी जुदाइयां देगी। हसबुक अल्लाह सोनियो जदों सारे छड़ गए सामने बदर दे मैदान दे अंदर कुफार खदार दा लश्कर लेके आ गए। फरमाया या अय्युहन नबियो हसबुक अल्लाह हसबुक अल्लाह। फरमाया सोनियो तुहाडे वास्ते तुहाडा अल्लाह की काफी है। 11वां पारा ते मेरे पैगंबर दा शान अल्लाह फरमाते ने लक़द जाकुम रसूलुम मिन अनफुसिकुम अज़ीज़ुन अलैहि मा अनित्तुम हरीसुन अलैकुम बिल मुमिनीना रऊफ़ुर रहीम। फरमाया तकीक तुहाडे कोले साडा ओ रसूल आए जिहड़ा तुहाडे विचों आए ते उम्मत दा दर्द लेके आए उम्मत दा प्यार लेके आए दिल दे अंदर उम्मत दी मोहब्बत लेके आए। सदके जावां कायनात दे लोगों अल्लाह दी कसम इतना सका बाप प्यार नहीं करदा जितना मेरे पैगंबर ने अपने उम्मतियां नाल प्यार कीता है। इतना मां अपनी औलाद नाल प्यार नहीं करदी जितना मेरे पैगंबर ने अपनी उम्मत नाल प्यार कीता है। अल्लाह फरमाते ने वाला अल्लाह का बाखियुन नफ्सका ला आसारिहिम इल्लम युमिनु बिहादल हदीस या सफा। फरमाया सोनियो इतनी मोहब्बत कर दियो अपनी उम्मत दे नाल सानू ते लगदा है कि उम्मत दे प्यार दे अंदर अपना आप ही खत्म ना कर दिया जे। इत्थे भी मैं कदी सुनाना चाहना मेरे पैगंबर ने सलात व सलाम एक दिन अज रहमत कायनात दे साहबी बयान करदे ने आपने अल्लाह दे कुरान दियां तिलावतां कीतियां ने। आप पढ़ते ने रब्बी इन्ना कुन्ना अदलल्ला कसीरम मिनन्नासी व मन तबियनी फइन्नहु मिन्नी व मन आसानी फइन्नका गफूरुर रहीम। फिर मेरे पैगंबर ने तिलावत फरमाई इन तुअज़्ज़िबहुम फइन्नहुम इबादुक व इन तगफिर लहुम फइन्नका अंतल अज़ीज़ुल हकीम। हज़रत इब्राहीम कहंदे ने अल्लाह मेरी कौम दे लोगों नू पुत्तां ने गुमराह कर दिता है। जिन्ना मेरा कहना मन्निया मेरे ने जिन्ना मेरी नाफरमानी कीती तू जान ते ओ जानन। हज़रत ईसा कहंदे ने अल्लाह अज़ाब देवे ते बंदे तेरे ने माफ कर देवे ते तू गालिब हिकमतां वाला है। सहाबी कहंदे ने नबी पाक ने तो ऐता पढ़न तो बाद अपने हाथ उठा लेने पर रफ़ा यदैहि अल्लाह उम्मती अल्लाहुम्मा उम्मती। नबी पाक ने हाथ उठाए ने ते आप उम्मती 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 करी जा रहे। आसमान वाले रब ने मेरे पैगंबर सलाम दे उठे हुए हाथ वेखे। साहबी कहने नाले आप रोई जा रहे ने नाले उम्मती उम्मती करी जा रहे ने। आसमान तो जिबरील आए सोनियो कायनात दा रब पुछदा पे रोंदे क्यों पे हो। जिबरील मैनू मेरी उम्मत दे गुनाहगार याद आ गए ने। हज़रत जिबरील अमीन वापस गए ने सोने रब्बा तेरा नबी ते अपनी उम्मत दे क़यामत दे अंदर हो रहे। अल्लाह फरमाते ने जा जिबरील जाके मेरे सोने नू ऐलान कर दियो इन्ना सनुरज़ी काफी उम्मतिक। फरमाया सुनियो उम्मत दे मामले दे अंदर परेशान ना हो जिवें तुसीं आखोगे असीं उवें ही तुहानूं राज़ी कर छड्डांगे। वध के नबी जी तो गम खार कौन वध के नबी जी तो गम खार कौन किसे नाल करेंदा इंजी प्यार कौन वध के नबी जी तो
غم خار کون ود کے نبی جی تو غم خار کون سنیا نے فیصلہ آبادی ایسا مچھد نران والے ہو رخ مصطفیٰ دی زیارت دیارو رخ مصطفیٰ دی زیارت دیارو رخ مصطفیٰ دی زیارت دیارو صحابہ تو ود کے طلب گار کون صحابہ تو ود کے طلب گار کون ود کے محمد صلی اللہ علیہ وسلم ود کے نبی جی تو غم خار کون اللہ میں قربان جاواں اللہ تے قرآن دا 12واں پارا تے میرے پیغمبر دا شان اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم الف لام را تلک آیات الکتاب المبین انا انزلناہ قرآنا عربیا لعلکم تعقلون 13واں پارا تے میرے پیغمبر صلاۃ و سلام دا شان اللہ فرماتے نے قل غادی سبیلی ادعو اللہ علی بصیرۃ انا ومن اتبعنی اللہ فرماتے نے سونےو کہہ دیجئے اے جو میرا رستہ ہادی سبیلی اے جو میرا رستہ فیصلہ آبادی و نبی پاک دا رستہ بیان ہو رہی ہے تے کائنات دے اندروں سب تو سونا تے سیدھا رستہ محمد رسول اللہ دا صلی اللہ اس رستے نالو سونا رستہ اس رستے نالو سیدھا رستہ کوئی نہیں اس واسطے اسی کہنے ہیں سجے کھبے جانا چھڑ دیو آؤ محمدی ٹریک تے چڑھ جاؤ آؤ اس رستے تے چلاؤ میرے پیغمبر فرماندے نے اے میرا رستہ سورہ یوسف دا آخر رکوع 13واں پارہ فرمایا کل ہادی سبیلی سونےو کہہ دیجئے ہادی سبیلی اے جو میرا کی رستہ سونےو فرمایا ادعو اللہ میں لوگاں نو کنہ وال بلانا آج جیسی لوگاں نو کنہ وال بلانے ہیں کوئی بلا لے ہے اجمیر وال کوئی پاک پتن وال کوئی لاہور وال کوئی سیمن وال جیسی کہنے ہیں کدھر آؤ او بولو کدھر آؤ اللہ وال ایک کدھر رستہ ہے اے میرے پیغمبر دے دسے ہوئے رستے نے کل ہادی سبیلی ادعو اللہ علی بصیرۃ انا ومن اتبعنی آپ فرماتے نے میں بھی لوگاں نو رب وال بلانا تے میرے منن والے بھی لوگاں نو ہن آپ پہ اندازہ لگا لو درباراں مداراں تے قبراں تے شجراں تے ٹالیاں تے بیریاں وال کون بلا رہا ہے اور اللہ وال کون بلا رہے ہیں اللہ اکبر 14واں پارا میرے پیغمبر دا شان رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم انہیں ایماندار دسو نبی پاک دی شان رب دے قرآن دی زبانیں سن کے مزہ آ رہے ہیں امام تازہ ہو رہے ہیں محبت درود پاک پڑھو رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالی نے نبی پاک نے صلوات و سلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا نبی پاک دا شان بیان کیتا فرمایا انا کفیناک المستہزئین سنیو پریشان نہیں ہونا تواڈے گستاخاں واسطے میں اللہ ہی کافی ہوں اللہ 15واں پارا تے میرے پیغمبر دا شان سنیا جی اللہ دا قرآن اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير
اللہ فرماندے نے پاک و ذات جنہیں اپنے بندے نو مسجد کرام تو لے کے مسجد اقصی تک رات دے کچھ حصے دے اندر سیر کرائی تاکہ اپنے پیغمبر نو نشانیاں دکھائیاں جان. اللہ اکبر. اللہ حضرات اس رات دا منظر بیان ہو رہی ہے جدوں میرے پیغمبر مکہ المکرمہ تو پہلے بیت المقدس کے اندر گئے, اوتھے نبیاں دی امامت کرائی. پھر میرے پیغمبر پہلے آسمان تے, دوسرے تیسرے چوتھے پنجویں چھویں ساتویں آسمان تے سدرۃ المنتہا دیاں بلندیاں تے انج کہہ لیجئے سایت دا مفہوم انج بیان ہو سکتا ہے. اللہ دی قسم معراج والی رات ستے زمیناں میرے پیغمبر دے قدماں دے تھلے, ستے آسمان میرے پیغمبر دے قدماں دے تھلے, میرا محبوب 14 طبقاں تو پر چلا گیا ہے. اللہ اکبر. رات معراج والی سلیمان جے تختاں والے, رات معراج والی سلیمان جے تختاں والے, سب وچ کھڑائے اللہ یوسف جے بختاں والے. رات معراج والی سلیمان جے تختاں والے, سب وچ کھڑائے اللہ یوسف جے بختاں والے. کلے نو مسلح دے کے, اے مدنی نو مسلح دے کے, آقا نو مسلح دے کے بڑھایا امام لوگوں. سورت جگانو سونی سیرت قرآن لوگو, سورت جگانو سونی صدقے جاواں 16واں پارا میرے پیغمبر دا شان. اللہ فرماتے نے قل انما انا بشر مثلکم, قل انما انا بشر مثلکم یوقا الیہ انما الہکم الہ واحد ومن کان یرجو لقاء ربہ ولیعمل عملا صالحا ولا یشرک بعبادت ربہ احدا. اللہ دی قسم اس آیا مبارکہ دے اندر بھی نبی پاک دی شان ہے. آپ فرماندے نے قل انما انا بشر مثلکم, سورہ کاف دی آخری آیت ہے. سورہ کاف دی میرے تنا یقین ہوئے تے آڈی جا کے جمعہ مکے جا کے ترجمے والا قرآن پاک کھول لینا تے پڑھ لینا, پاویں بریلویاں دا ترجمہ ہوئے, دیوبندیاں دا ہوئے, بھابیاں دا ہوئے, کوئی بھی ترجمے والا قرآن ویکھ کے نا اس آیت مبارکہ دا ترجمہ ضرور پڑھنا ہے. اللہ فرماندے نے کل کہہ دیجئے, میں اگے بھی کئی باری بیان کیتا جتھے بھی لفظ کل آئے اللہ نے کتے عقیدہ سمجھایا, کتے نبی پاک دی اتباع دسی, کتے شرک تو منع کیتا, کتے توحید دا عقیدہ دسیا, کتے غیرت دی گل کیتی, کتے پردے دی گل کیتی, کتے غیا دی گل کیتی. اللہ اکبر. ایتھے بھی اللہ تعالی نے میرے پیغمبر دی عظمت بیان کیتی. قل انما انا بشر مثلکم, فرمایا سونیو کہہ دیجئے انا میں بشر بشراں مثلکم تہاڈی طرح. یعنی کی معنی ہونے دا مطلب ہے کوئی نہ کہے کہ بھابی نبی پاک نو وڈے بھرا جنہ جان دے نے. اللہ اکبر. اللہ میرے پیغمبر بشر بن کے آئے نے. اللہ نوری ہونا کوئی ذات دی گل نہیں, نوری تے میرے محمد پاک دے غلام نے صلی اللہ علیہ وسلم. آپ نے فرمایا میں بشر بن کے آیا تہاڈی طرح. یعنی نبی پاک دسنا چاہندے نے میرے دادکے بھی نے, میرے نانکے بھی نے, میرے والد بہن بھی نے, میرے چاچا داد بھائی بھی نے, میرے تایا داد بھی بھائی نے, میرے پھپھی داد بھی بھائی نے, میں تہاڈی طرح ہاں. لیکن اللہ نے بنایا سونے نو بشر افضل البشر. فرمایا سونیو جتنے بھی میں بشر پیدا کیتے نے سارے بشراں تو تانوں افضل بنائے, سارے بشراں تو تانوں اعلی بنائے.
یہ لمبی ڈیٹیل میں تفصیل دے اندر چلا جاواں وقت نہیں رہ جانا آئیے غرات 17واں پارا پڑھا اللہ دا قرآن میرے پیغمبر دا شان فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین فرمایا سنیو اساں تانوں جگانا واسطے رحمت بنا کے بھیجیا میرے پیغمبر دا مقام 18واں پارا تے نبی پاک نے الصلوۃ والسلام دا شان میرا دل کر دے اس پارے دے اندر نبی پاک دا شان بھی بیان کراں نبی پاک دے گھرانے دا بھی شان بیان کراں اللہ فرماندے نے فرمایا ولولا اذ سمعتم قلتم ما یکون لنا ان نتکلم بغادا سبحانک غادا بہتان عظیم سونا بھی سونا تے سونے دا گھرانا بھی ہیں میرے پیغمبر آپ بھی اچھے تے سونے دا گھرانا بھی اچھاؤ نبی پاک دے گھرانے ورگا گھرانا کوئی نہیں تے میرے پیغمبر دی ذات ورگی ذات کوئی نہیں جڑا آپ دے گھرانے تے پونک دے اور میرے پیغمبر دی ذات تے پونک دے جڑا امی عائشہ دے بارے گل کردا ہے اور میرے پیغمبر دی ذات تے گل کردا ہے کیونکہ اللہ فرماندے رب نے قانون بنا دیتا ہے اللہ فرماندے نے وطیبات للطیبین وطیبون للطیبات اولئک مبرؤون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم اللہ اکبر اللہ فرماتے نے پاک عورتاں واسطے پاک مرد تے پاک مرداں واسطے پاک عورتاں یعنی میرے محمد بھی پاک تے نبی پاک دی عائشہ بھی پاک اللہ اکبر میرے پیغمبر بھی پاک تے اما عائشہ بھی پاک تے رہی گل سونیو انہاں دے گلاں دی میں رب کہنا اولئک مبرؤون مما یقولون اے منافق جنیاں بھی گلاں کر دے پینے عائشہ ساریاں گلاں تو پاک اللہ اکبر 19واں پارا تے میرے پیغمبر الصلوۃ والسلام دا شان اللہ فرماتے ہیں بسم اللہ الرحمن الرحیم تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا فرمایا بابرکت ذات جن نے قرآن پاک نازل کیتا اپنے بندے تے تاکہ لوگاں نو آگاہ کر دیتا دے حضرات دا یہ 20واں پارا تے میرے پیغمبر دا شان فرمایا انک لا تہدی من احببت ولکن اللہ یہدی من یشاء فرمایا سونیو ہدایت تانوں نہیں ملدی جدے بارے تسی چاہندے ہو ہدایت تانوں ملدی ہے جدے بارے میں چاہنا وا یعنی ہدایت کدے خاص دے اندر اللہ دے ہاتھ دے اندر اللہ کو اکبر بڑیاں ساریاں دیساں بڑیاں ساریاں مثالاں دتیاں جا سکدیاں نے 21واں پارا تے میرے پیغمبر دا شان سنیا جی امام تادا کریا جے فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہم امہاتہم فرمایا نبی پاک مومناں نو جان تو زیادہ عزیز نے سونے دیاں بیویاں مومناں دیاں ماواں لگ دیاں نے ہن ذرا گواہی پاؤ ایسا مسجد دی گواہی پوری دنیا تے جائے میرے پیغمبر سانو ساڈیاں جاناں تو ہیں نبی پاک سانو ساڈیاں جاناں تو پیارے نے او جڑا سونے دا کچھ نہیں لگدا او ساڈا کچھ لگدا او ساڈا کچھ نہیں لگدا ساری کائنات ایک پاسے میرے محمد پاک صلی اللہ علیہ وسلم دی ذات پاک ایک پاسے ساری کائنات تو چھڈیا جا سکدے سونے دی ذات نہیں چھڈیا جا سکدا اللہ دی قسم اسی ادھر نہیں ویکھیا اسی اوتر نہیں ویکھیا اسی سجے کھبے نہیں ویکھیا بس
महबूब नूं वेखिए ते सोने दे हो के रह गया। मैनू याद आए गदर ते अलामा एहसान लई ज़हीर शहीद रहमतुल्लाह अलैह फरमाया करदे सन, खुदा सब कुछ मांग लिया तुझको खुदा से मांग कर, अब उठते नहीं हाथ मेरे इस दुआ के बाद। ज़ाते नबी बुलंद गए ज़ाते खुदा के बाद, दुनिया में जितने भी लोग गए एहतराम के लायक, मैं सबको मानता हूँ मगर मुस्तफा के बाद। अल्लाह मेरा ईमान अन्नबी औला बिल मुमिनीना मिन अनफुसिहिम व अज़वाजुहुम मखातुहुम ते 22वां पारा मेरे पैगंबर दा शान सुनिया जे इमाम दादा करया जे फरमाया मा कान मुहम्मदुन मा कान मुहम्मदुन मा कान मुहम्मदुन मा कान मुहम्मदुन अबा अहदिम मिन रिजालिकुम वलाकिन रसूल अल्लाहि व खातमन नबीय्यीन। फरमाया मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मर्दां विचों किसे दे बाप नहीं बल्कि अल्लाह दे रसूल ने ते खातमुन नबीय्यीन ने। अल्लाहु अकबर। नबी पाक दी खत्मे नबूवत दा तज़किरा हो रही है। कायनात दे लोगों मेरे पैगंबर दा शान ते 23वां पारा सदके जावां अल्लाह फरमांदे ने बल जा बिल हक़ी व सद्दक़ल मुरसलीन। अल्लाहु अकबर। 24वां पारा ते मेरे पैगंबर दा शान फरमाया वल्लज़ी जा बिस्सिद्क़ि व सद्दक़ बि उलाइका हुमुल मुत्तक़ून। 25वां पारा ते मेरे पैगंबर दा शान अल्लाह फरमांदे ने कुल्ला अस्अलुकुम अलैहि अजरन इल्लल मवद्दता फिल कुर्बा। फरमाया सोनियो कह दीजिए मैं तुहाडे कोलों दिरमो दिनार दा तकादा नहीं करदा, बस एक तकादा है, वो भी अल्लाह दे कहण ते मेरे करीबियां दा एहतराम करना दे, मेरी ऐशा दा एहतराम करना दे, मेरी हफ्सा दा एहतराम करना दे, नबी पाक दियां बीवियां दा एहतराम करने, मेरे पैगंबर दियां बेटियां दा एहतराम करने, नबी पाक ने सलातो व सलाम दे बेटे ते नवासे नवासियां दा एहतराम करने, आले जाफर दा एहतराम करने, आले अब्बास दा एहतराम करने, आले अकील दा एहतराम करने, आले अली दा एहतराम करना। क्यों करने? फरमाया कुल्ला अस्अलुकुम अलैहि अजरन इल्लल मवद्दता फिल कुर्बा। 25वां पारा ते मेरे पैगंबर दा शान फरमाया कुल्ला अस्अलुकुम अलैहि अजरन इल्लल मवद्दता फिल कुर्बा। 26वां पारा ते मेरे पैगंबर दा शान मुकाम फरमाया मुहम्मदुर रसूलुल्लाह वल्लदीना मअहु अशिद्दा अलल कुफ्फारी रुखमाउ बैनहुम तराहुम रुक्कान सुज्जदन यब्तगूना फज़लन मिनल्लाहि व रिज़वाना। फरमाया मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह दे रसूल ने किड्डा सोना नाम मुहम्मद दा, किड्डा सोना नाम मुहम्मद दा, इस ना दिया रीसा कौन करे। किड्डा सोना नाम मुहम्मद दा, इस ना दिया रीसा कौन करे। ए दाती गली मां दाई दा हुन मिलिया महबूब खुदाई दा। ए दाती गली मां दाई दा
انہوں ملیا معبود خدائی دا جس کو والی کوثر دا جس کو والی کوثر دا اس ماں دیاں ریساں کون کرے کتا سونا نام محمد دا اس نام دیاں ریساں کون کرے صلی اللہ علیہ وسلم آئیے ایک رات 27واں پارہ تے میرے پیغمبر دا شان فرمایا والنجم اذا غوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى اللہ 28واں پارہ تے میرے پیغمبر دا شان فرمایا بسم اللہ الرحمن الرحیم قد سمع اللہ قول التي تجادلك في زوجها وتشتكي الى الله والله يسمع تحاوركما ان اللہ سمیع بصیر اللہ شان نزول سنے آنڈے ٹائم ہو گیا میں گل مکاواں میرے پیغمبر صلوات و سلام اما عائشہ دے اجرے دے اندر ایک وڈیری عمر دی عورت جنہ دا نام سیدہ خولہ رضی اللہ تعالی عنہا اینجنا رات دا وقت میرے پیغمبر دا دروازہ کے کھڑکایا میرے پیغمبر صلوات و سلام دے کول آ گیا سونے او میرا گھر اجڑ گیا ہے میرا گھر برباد ہو گیا ہے میرے خامد نے مینوں طلاق دے دیتی ہے چھوٹے چھوٹے بچے رل جان گے بڑھاپے دے اندر میں جاواں تے کیڑے پاسے جاواں اللہ دی قسم کئی دفعہ عورت اس قدر مجبور ہو جاندی ہے انہوں کو رستہ کوئی نہیں نظر آندا اللہ اللہ میرے پیغمبر صلوات و سلام نو اپنا دکھڑا سنا رہی ہے سونے او میرے خامد نے مینوں ماں کہہ چھڈیا ہے تے دور جاہلیت دے مطابق اے دے طلاق ہو گئی ہے ماں کہن دے نال میاں بیوی والا رشتہ ٹوٹ گیا ہے سونے او میرے مسئلے دا حال دسو نا میرے دکھڑے دا کو حال دسو نا میری کو پریشانی دا حال دسو نا آپ فرماتے نے خولہ چلی جا میرے کول تیرے مسئلے دا حل کوئی نہیں میرے کول تیری پریشانی دا حل کوئی نہیں اللہ کو اکبر اما عائشہ فرماندیاں نے میں دیکھیا ایک خولہ نبی پاک نال جھگڑا کر دی پئی ہے خولہ میرے پیغمبر نال بحث تکرار کر دی پئی ہے کہندی ہے سونےو میں تواڈے کول چلی جاواں تے دسو کتھے جاواں دسو نا کو میرے مسئلے دا حل دسو نا میری پریشانی دا کو حل دسو نا اما عائشہ فرماندیاں نے اے بی بی دیاں گلاں جڑیاں نبی پاک نال کر دی پئی سی اے مینوں حجرے دے اندر نہیں سنیاں اللہ کو اکبر لوگو اے نہ کیا کرو رب ساڈیاں سندا نہیں اللہ دی قسم اللہ تے زمین تے چل دیاں کیڑیاں دیاں وی صداواں سن لیندا ہے اللہ تے پتھر دے اندر بند کیڑیاں نو وی رزق عطا کر دیندے ایویں سجے کھبے جا کے کھینا پکایا کر اللہ دے در تے سر جھکایا کر تے ہاتھ پھیلایا کر اما دی عائشہ فرماندی ہے چھوٹا جا حجرا میرے پیغمبر دا کو 10 مرلے دا مکان نہیں مرلے 1.5 مرلے دا حجرا نبی پاک دا اما عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے جس حجرے دے اندر نبی پاک بیٹھے جس حجرے دے اندر خولہ بیٹھیاں نے اس حجرے دے اندر میں بیٹھیاں نبی پاک دیاں تے خولہ دیاں جڑیاں گلاں ہویاں نے او مینوں نہیں سنیاں عرشاں والے رب نے عرشاں تے سن لیاں نے اللہ فرماتے نے وا اذا سالک عبادی انی فانی قریب اجیب دعوت الداعی اذا دعان ولیستجیبوا لی ولیؤمنوا بی لعلہم یرشدون اللہ اکبر اللہ کس انداز نال ماں خولہ نے اللہ نو پکاریا ہوئے گا کس درد نال ماں خولہ نے رب دے دروازے نو کھڑکایا ہوئے گا اللہ تعالی نے آسمانہ تو قرآن پاک نازل فرمایا اللہ فرماتے نے قد سمع اللہ قول التی تجادلک فی زوجها وتشتکی اللہ اور بھائی سونے ہو اشیوں نہ گلہ نو سن لے
جڑی عورت اپنے خامن دے بارے تواڈے نال جھگڑا کر لی سی اللہ کو اکبر اے مائی خولا دی دو لاچار ہوئی اگے نبی دے عرض گزار ہوئی نبی موڑ دیتی وہ نبی موڑ دیتی بڑی دکھ یار ہوئی پڑھو لا الہ الا اللہ کھلی وئی تے رب نے شاد کیتی مائی خولا اجڑی آباد کیتی کھلی وئی تے رب نے شاد کیتی مائی خولا اجڑی آباد کیتی اس پہ مددی دی امداد کیتی پڑھو لا الہ الا اللہ میرے پیغمبر دا شان کائنات دے لوگو 29واں پارہ اللہ فرماتے نے بسم اللہ الرحمن الرحیم یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ وانقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا تیواں بارہ تے میرے پیغمبر دا شان گل مکائیے اللہ دی قسمیں تے میں کہ کائے سنائیے تو انو سارے دا سارا قرآن ہی میرے پیغمبر دا شان ہے ہمیں لوگاں ویران پر پائیاں نو پلکھے پہ وابی نبی پاک نو البڑے برا جنہ جان دینے نا ویر سونیا میرے اندر کتوں ہمت ہے میں اپنے نبی دے بارے ایسی سوچ رکھا وہ جس سونے دی ایک قدان اللہ دا قرآن بیان کرے میں وہ دی عظمت کیویں گھٹا سکنا ہو میں ان اپنے پیغمبر نو منے ہیں جویں اللہ دے قرآن نے دسیا ہے سنیا دے نبی پاک دا شان فرمایا بسم اللہ الرحمن الرحیم والضحى واللیل اذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم نجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى وأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذکرک کیوں چاند نے کھوئے ہو الجھے ہو ستاروں میں کیوں چاند نے کھوئے ہو الجھے ہو ستاروں میں آقا تو میرے دیکھو قرآن کے پاروں میں کیوں چاند میں کھوئے ہو الجھے ہو ستاروں میں آقا تو میرے دیکھو قرآن کے پاروں بولے سدرا کے مکی بولے آقا تجھ سا نغسی دیکھا آقا تجھ سا نغسی دیکھا لاکھوں میں ہزاروں میں کیوں چاند میں کھوئے ہو الجھے ہو
ستاروں اللہ رب العالمین مینوں تانوں اپنے سونے دی عظمت نو سمجھن دی توفیق عطا فرمائے آت دے مقام نو سمجھن دی توفیق عطا فرمائے حضرات نبی پاک دا شان اللہ دا قرآن تے کتے دل کرے نا سونے دی عظمت نو سمجھن نو تے اب اللہ دا قرآن پڑھیا کر ترجمے نال پڑھیا کر اور تفسیر نال پڑھیا کر انشاءاللہ سونے دی عظمت بھی سمجھ آ جائے گی عقیدہ بھی سمجھ آ جائے گا اللہ صحیح معنی اندر نبی پاک دی اتباع دے اندر زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین بھئی جس طرح تو صحباب نو معلوم ہے ماشاءاللہ اوپرلی منزل دا کم ہو رہا ہے کہ جلدی انشاءاللہ اوپر شفٹ ہو جانا ہے تے ٹائل لگن والی کو 10 لاکھ روپے دا خرچہ ہے میں دوست احباب دے کی گزارش کروں گا اللہ تعالیٰ نے جتنی توفیق دیتی ہے اس کار خیر دے اندر ضرور حصہ ڈالنا ہے اللہ تعالیٰ تواڈے رزق مال جان دے اندر برکتاں رحمتاں دا نزول فرمائے بڑے بڑے مخیر ساتھی تشریف لے کے آئے نے کوئی ایک ساتھی بھی یہ سارا کام کروا سکتا ہے میں دعا گو ہاں اللہ رب العالمین سب تے اپنی خاص رحمتاں برکتاں دا نزول فرمائے اللہ تواڈے رزق مال جان دے اندر خاص رحمتاں برکتاں دا نزول فرمائے محترم حاجی عطا الرحمان پنجابی صاحب اللہ انہوں نے صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے اور بھائی جوید اقبال صاحب اللہ انہاں تے اپنی رحمت فرمائے صحت عطا فرمائے صحت کامل عاجل عطا فرمائے ساڑھے بھائی شیخ عباس صاحب تشریف لے کے آئے اللہ انہاں دے رزق مال جان دے اندر برکتاں رحمتاں دا نزول فرمائے تاندلیاں والے تو میرے بڑے پیارے بھائی ملک غلام مصطفیٰ طاہر صاحب اللہ انہاں دے رزق مال جان دے اندر برکتاں رحمتاں دا نزول فرمائے 3-4 دن پہلے انہاں دی بھابی محترمہ وفات پا گئیاں انہاں واسطے دعا کرنی اللہ تعالیٰ انہاں دی مغفرت کرے جنت وچ اعلیٰ مقام عطا فرمائے اسی طرح ایک دوست نے لکھے ہے کہ ہمارے کزن طلحہ روڈ ایکسیڈنٹ دے اندر 6 ساتھی سن موقع تے 6ویں اللہ نو پیارے ہو گئے اللہ تعالیٰ لواحقین نو صبر جمیل عطا فرمائے اور فوت ہون والے انو اللہ جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرمائے سارے ساتھی بھی حصہ ضرور ڈال کے جانا اللہ تعالیٰ تانوں جزائے خیر عطا فرمائے ساڑھے بڑے ہی پیارے علی بھائی انہاں دے والد محترم شیخ شاہد صاحب بیمار نے انہاں واسطے دعا کرنی اللہ رب العالمین انہاں نو شفاء کامل عاجل عطا فرمائے اس مسجد نو اللہ رہندی دنیا تک آباد فرمائے آنے والا جمعہ انشاءاللہ خطیب اسلام مبلغ اسلام حضرت مولانا حافظ ضیاء الرحمان اکاڑوی صاحب حافظہ اللہ تعالیٰ پڑھان گے احباب پر وقت تشریف لے کے آنا اللہ تواڈے ساریاں تے اپنیاں رحمتاں برکتاں دا نزول فرمائے الحمدللہ الحمدللہ کی وکفا والصلاة ایک اعلان ہے 16 اکتوبر بروز جمعرات عشاء دی نماز تو بعد جامع مسجد دارالسلام اہل حدیث 111 جیبے ڈھولن وال نزد ڈپٹی والا انٹرچینج اتھے سیرت النبی صلی اللہ علیہ وسلم کانفرنس ہو رہی ہے جس دے اندر حضرت پروفیسر ڈاکٹر علامہ عبدالرزاق ساجد صاحب اور مبلغ اسلام حضرت مولانا حافظ عبدالرحمان صاحب شیخو پوری حافظہ اللہ اور میں بھی حاضر ہوں گا 16 اکتوبر بروز جمعرات عشاء دی نماز تو بعد پروگرام ہو رہا ہے احباب ضرور شرکت کرنا الحمدللہ الحمدللہ کی وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهده اللہ فلا مضل له ومن یضلل فلا هادی له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله
اما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان اللہ فرماندے نے نیکی دے کماں دے اندر ایک دوسرے دے معاون بنو اللہ سانو نیکی دے کماں دے اندر حصہ لین دی توفیق عطا فرمائے ایک قافلہ غزہ دی مسوم اور بھوکے لوگاں واسطے راشن لے کے گیا ہے او دیتے بڑیاں سختیاں نے دعا کرو اللہ تعالیٰ انہاں دا سفر قبول فرمائے جڑے او دے اندر غیر مسلم نے اللہ انہوں اسلام دی دولت نصیب فرمائے تے جڑے مسلمان گئے نے اللہ انہاں دی حفاظت فرمائے غزہ دے مظلوم مسلمانہ دی مدد فرمائے اسی طرح پاک سعودیہ جڑا معاہدہ ہے اللہ رب العالمین پاکستان دی حفاظت فرمائے اور سعودی عرب دی حفاظت فرمائے حرمین شریفین دی حفاظت فرمائے عالم اسلام دی مدد فرمائے اللہ کفر و نیست و نبوت فرمائے اے اللہ دے کران دے کام جڑے نے اے دے اندر بھی نیکی دا جڑا سلسلہ جاری رکھنا چاہیے تے ماشاءاللہ آج میں قرآن پڑھے میں نو تے ویسے بڑا مزہ آیا قرآن پڑھن دا تے کی خیال ہے جی سپیکر ٹھیک سی ماشاءاللہ مزہ آیا فیصل بھائی نو کہو کہ مہربانی کر کے آ جائے میں ممبر دے کھڑا ہو کے درخواست کرنا کہ تواڈے نال ساڈی مسجد دی رونق ہے اللہ تانوں صحت دے زندگی دے تواڈے بزرگاں دا سایہ اللہ تواڈے تے تا دیر سلامت رکھے ناغا نہ کریا کرو اللہ سارے دانا قبول فرمائے جتھوں جتھوں احباب آئے میں ویکھ رہا بڑی بڑی دور تو دوست احباب تشریف لے کے آئے نے اللہ سب دانا قبول فرمائے ماما بہنا بڑے اہتمام نال تشریف لے کے آندیاں نے اللہ اپنے گھراں دے سکھ سکون عطا فرمائے اور رزق مال جان دے اندر برکتاں رحمتاں دا نزول فرمائے تسی محبت نال تشریف لے کے آندے ہو اللہ دا گھر آباد کر دیو اللہ سونیا تو انہاں دے گھراں نوں آباد فرما دے اللہ جھولیاں بھر بھر کے رزق حلال عطا فرما میرے مالک اس پورے مجمع دے اندر تیرا بندہ کوئی کرائے دے مکان تے رہن والا ہے ذاتی مکان دے دے یا اللہ کو مقروض ہے قرضے اتار دے کو نوجوان بے روزگار ہے یا اللہ اچھا روزگار عطا کر دے کو بے اولاد ہے یا اللہ نیک سالے روینہ اولاد عطا فرما اللہ کتنے سارے بزرگ تشریف فرما نے اللہ انہاں بزرگان دے سائے تا دیر انہاں بچیاں دے انہاں دے بچیاں تے سلامت رکھنا اور ساریاں روحانی جسمانی بیماریاں دور فرما کے اللہ ساری زندگی صحت ایمان والی زندگی عطا فرمانا سبحان ربک رب العزت عما یصفون وسلام المرسلین